الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام حضرات بلند وانل پڑھو درود پاک الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام شہنشاہ مدینہ الصلاۃ والسلام زینت عرش معلی الصلاۃ والسلام پردار و درود محمد تیرا پارا تارا ہوے گا پردار و درود محمد تیرا پارا تارا ہوے گا اس پاک درود دی برکت تھی سونے دا نظارہ ہوے گا شہنشاہ مدینہ
زینت عرش مولا صلاۃ و سلام کنج رونقاں لگیاں ہویاں نے سونے دے سونے نام دیاں اے محفلاں سب تو چنگیاں نے اتھوں واجاں آن سلام دیاں شہنشاہ مدینہ صلاۃ و سلام زینت عرش مولا صلاۃ و سلام محبوب نو راضی کریا کر ستے ہوئے لیکھ جگایا کر محبوب نو راضی کریا کر ستے ہوئے لیکھ جگایا کر دن رات مدینے والے تے ہر آن درود پہنچایا کر شہنشاہ مدینہ صلاۃ و سلام ذرا مدینہ پاک دی حاضری دا تصور کر کے سارے بلند آواز نال عشق نال پیار نال محبت نال میری آواز نال واز نو ملا کے پڑھو اے شہنشاہ مدینہ صلاۃ و سلام ہو دیا ضرباں لائی جا جویں من دئی یار منائی جا اے کم نیازی چنگائے سونے تے درود پہنچائی جا شہنشاہ مدینہ صلاۃ نہیں اس طرح پڑھو جی پڑھن دا حق ہوندا وے شہنشاہ مدینہ صلاۃ و سلام زینت عرش مولا صلاۃ و سلام اور اے نعت شریف لکھن والے شاعر اپنی محبت دا اور اپنے مسلک حق اہل سنت و جماعت دا اظہار کردیا ہوا لکھ دینے کہ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام پڑھیے شہنشاہ مدینہ صلاۃ و سلام زینت عرش مولا صلاۃ و سلام اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد میرے اور تواڈے آقا ساری کائنات دے داتا رب کائنات دے محبوب ساری کائنات دے مطلوب نبی اول و آخر رسول حاضر و ناظر سراج منیر صاحب خیر کثیر مولا کل ختم رسول دانائے سبل اللہ تعالیٰ دے پیارے یار اپنی امت دے غمخوار
ساری کائنات دے مالک و مختار نبی آخر الزمان خاتم پیغمبران رسول غیب دان سرور کائنات فخر موجودات مالک شش جہات نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم نوید ابن مریم شہنشاہ امم پیکر لطف و کرم تاجدار عرب و عجم وارث لوح و قلم پیکر صدق و صفا منبع جود و عطا احمد مجتبی محبوب خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفاتاً درود و سلام پیش کرن تو بعد میں اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کرنا وا اللہ تعالیٰ ساڈا یہ مل بیٹھنا قبول منظور فرمائے اور خدا تعالیٰ دی بارگاہ چ منظوری ہو جاوے تو سمجھو ساڈا یہ بیٹھنا بیکار نہیں جائے گا بلکہ اس بیٹھن دے نال جڑا ایک ایک لمحہ وے نا وہ بھی خدا تعالیٰ دی بندگی وچ شمار ہو جاوے گا حدیث پاک ہی چاہتا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک مرتبہ مسجد نبوی وچ تشریف لے آئے یہ مشکات شریف دی حدیث پاک ہے اے تواڈے بیٹھن دے بارے میں کچھ عرض کرن لگا وا کہ تسی بیٹھے ہو یہ تہاڈا بیٹھنا کہڑے کھاتے جا رہے ہیں کئی وہ بھی ساڈے مسلمان بھرا ہے نے جڑے اس وقت کوئی گپاں دے اڈے تے بیٹھے ہون گے کوئی ٹی وی دے سامنے بیٹھے ہون گے کوئی کیبل دے سامنے بیٹھے ہون گے کوئی ڈش دے سامنے بیٹھے ہون گے کوئی جوئے بازی کرتے ہون گے کوئی شرابہ پیندے ہون گے کوئی ویسے ہی ہنسی مذاق تماشا لایا ہوئے گا دنیا دے وچ اس طرح مختلف بے حیائی فحاشی عیاشی بدماشی دے اڈے لا کے بیٹھے ہون گے لیکن تواڈے بیٹھنے تو قربان جاواں تسی بیٹھے ہو تے خانے کعبے دی حاضری دا تصور کر کے تے مدینے شریف دی حاضری دا تصور کر کے تواڈیاں آنکھاں دے سامنے اللہ تعالیٰ دا گھر ہے تواڈیاں آنکھاں دے سامنے میرے پیارے سونے نبی دا در ہے تے کڈے خوش نصیب ہو تسی ایس بیٹھن دے بارے میں ایک حدیث پاک پیش کرنا وا نبی کریم علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف لے آئے آپ نے دیکھا صحابہ کرام دو محفلوں میں تقسیم ہوئے نے مسجد نبوی دی ایک نکر چ ایک محفل لگی ہوئی ہے دوسری نکر وچ دوسری محفل لگی ہوئی ہے صحابہ کرام بیٹھے نے ادھر بھی صحابہ ادھر بھی صحابہ ادھر بھی نیکی دا کام ادھر بھی نیکی دا کام ادھر بھی اللہ تعالیٰ دا قرآن ادھر بھی اللہ دا قرآن ادھر بھی صحابہ اللہ رسول دا ذکر پہ کرتے ہیں ادھر بھی صحابہ کرام اللہ رسول دا ذکر پہ کرتے ہیں لیکن فرق یہ ہے کہ ایک پاسے بیٹھنے والے صحابہ اللہ دے نال اپنے دل نو آباد میں کرتے ہیں اور دوسری نکر وچ بیٹھنے والے صحابہ کرام نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دین دیاں گلاں باتاں سکھاندے نے پے ایک پاسے اللہ تعالیٰ کا ذکر ہو رہا ہے دوسرے پاسے میرے تے تیرے آقا دی شریعت دے تذکرے ہو رہے ہیں کوئی نماز دے مسئلے بیان پہ کرتا ہے کوئی صحابی کھڑا ہو کے روزے دے مسئلے بیان کرتا ہے کوئی حج دے مسئلے کوئی زکات دے مسئلے کوئی خیرات دے مسئلے کوئی عبادت دا طریقہ کوئی وضو دا طریقہ بیان کرتا پیا کوئی والدین دی خدمت دے بارے حدیثاں پیش پیا کرتا ہوئے کوئی وڈیاں دے ادب دے بارے سکھا رہا ہوئے کوئی چھوٹے دے شفقت دے بارے مسئلے پیا دستا ہوئے کوئی کہندا ہے حرام سے کوئی کہندا ہے حرام کو بچو کوئی حلال دے فضائل و برکات بیان پیا کرتا ہوئے کوئی کسی قسم دا مسئلہ بیان کرتا ہے کوئی کسی قسم دا مسئلہ بیان کرتا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو مسجد نبوی دے اندر تشریف لے آئے آپ نے دونوں محفلوں نو ویکھ کے تبسم فرمایا سی آنکھوں مل کے سارے سبحان اللہ ذرا پیار نہ رکھو سبحان اللہ ذرا محبت نہ رکھو سبحان اللہ ذرا عشق نہ کہہ دو سبحان اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اساں دی محفل ول ویکھ کے تبسم فرمایا او کڈے خوش نصیب ہو تسی
نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دین دیاں گلاں سنن واسطے آئے ہو تانوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دیکھ کے تبسم پہ فرماندے نے اور جنوں دیکھ کے اللہ کا رسول خوش آ جائے جنوں دیکھ کے اللہ تعالیٰ دے پیارے رسول تبسم فرمان سمجھو نبی کریم علیہ السلام دا تبسم فرمانا خدا دا تبسم فرمانا ہے جنوں ویکھ کے اللہ دا رسول خوش آ جائے انہوں ویکھ کے خدا خوش ہو جاندا وے اج تسی اللہ رسول نو راضی کرن واسطے آئے ہو تے اللہ رسول تہاڈے اوتے راضی تسی اللہ رسول دے اوتے راضی ہوندیاں ہویا کہہ دیو سبحان اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابہ تسی دوویں چنگا کام پہ کر دیو ادھر والے بھی چنگا کام کر دیو ادھر والے بھی چنگا کام پہ کر دیو لیکن فرق یہ ہے جڑے صرف اللہ کا ذکر پہ کر دینے جڑے صرف لا الہ الا اللہ پڑھ دینے جڑے صرف اللہ ہو دیا ضرباں لانے پہ اور صرف اپنی ذات نو سوار دینے پہ لیکن جڑے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دین دیاں گلاں باتاں سکھ دینے پہ سکھاندے نے او اپنی ذات نو بھی سوار دے نے مسلماناں دی جماعت نو بھی سوار دے نے انہاں نو سنگل ثواب انہاں نو ڈبل ثواب وہ اپنی ذات نو سوار دے نے اے اپنی ذات نو بھی سوار دینے پہ مسلماناں دی جماعت نو بھی سوار دینے پہ اور اے خود بھی جہنم کو بچ دینے پہ ہونن بھی بچا دینے پہ اے وے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دین دیاں گلاں باتاں سکھن دا تے سکھان دا فائدہ اور فضیلت تے کنے خوش نصیب ہو تسی درس قرآن سن دیو پے درس حدیث سن دیو پے درس فقہ سن دیو پے درس قیاس سن دیو پے درس تصوف سن دیو پے اور تہاڈا ایک ایک لمحہ اللہ تبارک و تعالی دی بندگی وچ شمار ہو رہا ہے حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ یک زمانہ صحبت با اولیاء یک زمانہ صحبت با صد سالات معلوم ہے ہویا رب العالمین دی ذات بابرکات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا انما یخش اللہ من عبادہ العلماء اللہ تعالی دی ذات کو ڈرن والے او لوگ نے جنہاں دے کول اللہ دے قرآن دا علم ہے نبی کریم علیہ السلام دے فرمان دا علم ہے جنہاں کول علم نہیں ہوے گا وہ کدی خدا کولوں نہیں ڈرن گے خدا دی ذات کولوں او ڈر دے نے جنہاں دے کول اللہ دے قرآن دا علم ہے نبی کریم علیہ السلام دی حدیث دا علم ہے ایدی مثال میں انج پیش کرنا وا جس وقت چھوٹا جا بچہ تسی بٹھا دو کسی میدان دے اندر گلی دے اندر بازار دے اندر گھر دے سین دے اندر چھوٹا جا بچہ بٹھا دو او دے کول ایک سپ آ جاوے او سپ کولوں نہیں ڈرے گا او سپ دے کول بھجے گا سپ دے کول جاوے گا سپ او دے کول آوے گا تے او سپ دے کول جاوے گا اس واسطے کیوں نہیں ڈردا پیا اس واسطے انہوں نے پتا کہ سپ دا کی حساب کتاب ہے سپ کنا موذی جانور ہے سپ ڈنگ مار جاوے سپ لڑ جاندا وے بچے نو نہیں پتا بچے نو نہیں علم جنوں پتا ہوے گا اے تے ساڈے واسطے عذاب ہے اے ڈنگ مارے گا او سپ دے کولوں ڈرے گا سپ دے کولوں بھجے گا سپ نو مارن دی کوشش کرے گا سپ دے کولوں مکمل طور تے بچن دی کوشش کرے گا کیوں اونوں علم ہے تے اینوں علم نہیں جنوں نہیں علم او نہیں ڈردا جنوں علم ہے او ڈردا وے پیا اس واسطے جنوں اللہ تعالی دی ذات بابرکات دے قرآن دا علم ہووے نبی کریم علیہ السلام دی حدیث دا علم ہووے او اللہ دی ذات کولوں ڈردا ہے اللہ دے ذات دے غصے کولوں ڈردا ہے اللہ دے عذاب کولوں ڈردا ہے اللہ تعالی دے قہر دے کولوں ڈردا ہے خدا تعالی دے غضب دے کولوں ڈردا ہے جنوں اللہ تعالی دی ذات بابرکات دے قرآن دا علم نہیں او کدی خدا کولوں نہیں ڈردا اس واسطے رب العالمین دی ذات بابرکات نے
فرمایا میرے گناہ ڈرن دے واسطے میرا قرآن سکھو سکھاؤ سمجھو سمجھاؤ پڑھو پڑھاؤ تاکہ تمہیں پتہ چل جاوے جہنم دا کنا عذاب ہے دوزخ دا کنا عذاب ہے او دوزخ ہے جس بارے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا دی آگ ایک حصے گرام ہے جہنم دی آگ 70 حصے زیادہ گرام ہے تے جے کسی کو علم ہوے گا تے تاں ڈرے گا تے جے علم نہیں ہوے گا تے نہیں ڈرے گا رب العالمین دی ذات بابرکات نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ واتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون جنہاں اللہ دے قرآن نال محبت ہے اچھی آواز نال کہہ دو سبحان اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ کو ڈرو اینا ڈرو کہ جنہ ڈرن دا حق ہوندا وے اے جنہ ڈرن دا حق ہوندا اے دا کی مطلب ہے مطلب اے وے کہ بیوی نو خاوند کہندا وے میرے کپڑے دھو اس طرح دھو کہ جویں دھون دا حق ہوندا وے میرے گھر دی صفائی کر اس طرح صفائی کر کے جویں صفائی کرن دا حق ہوندا وے حجام نو بندہ کہندا ہے میری حجامت کر دے میرا خط بنا دے اینا سونا بنا کہ جویں سونا بنان دا حق ہوندا وے کھانا ایڈا سونا تیار کر اینا سونا تیار کر کے جنہ تیار کرن دا حق ہوندا وے کما حقو ہو کپڑے دھو دے کما حقو ہو صفائی کر دے خدا نے فرمایا میری ذات دے کولو ڈرو اینا ڈرو کہ جنہ ڈرن دا حق ہوندا ہے مطلب اے وے خلوت دے وچ وی ڈرو جلوت وچ وی ڈرو بازار دے اندر وی ڈرو گلی دے اندر وی ڈرو چوک دے اندر وی ڈرو گھر دے اندر وی ڈرو باہر وچ وی ڈرو مسجد دے اندر وی ڈرو دفتر دے اندر وی ڈرو جتے کتے وی اوتے ڈرو خدا دی ذات دے کولو رب العالمین دی ذات بابرکات دا خوف اپنے دل وچ پیدا کرو جے خدا دا خوف دل وچ پیدا ہوے گا تے جھوٹا جھوٹ نہیں بولے گا جے دل وچ خوف خدا ہوے گا چور چوری نہیں کرے گا جے دل وچ خوف خدا ہوے گا سود خور سود نہیں کھاوے گا جے دل وچ خوف خدا ہوے گا ڈاکو ڈاکا نہیں مارے گا جے دل وچ خوف خدا ہوے گا شرابی شراب نہیں پیوے گا جے دل وچ خوف خدا ہوے گا ظالم ظلم نہیں کرے گا جے دل وچ خوف خدا ہوے گا مشرک شرک نہیں کرے گا جے دل وچ خوف خدا ہوے گا کافر کفر نہیں کرے گا جے دل وچ خوف خدا ہوے گا حرام زادہ ایک نال دا کوئی بھی کسی قسم دا گناہ نہیں کرے گا جے دل وچ خوف خدا ہوے گا کوئی بندہ گناہ نہیں کرے گا کوئی بندہ زیادتی نہیں کرے گا جھوٹ نہیں بولے گا دغا نہیں کرے گا ہیرا پھیری نہیں کرے گا کام نہیں تولے گا کام نہیں ناپے گا امانت داری کو کام لوے گا دیانت داری کو کام لوے گا اج کی وجہ وے چوریاں پہ کر دینے کی وجہ خوف خدا نہیں ڈاکو ڈاکا مار دینے پہ خوف خدا نہیں شرابی شراب نوشی پہ کر دینے کی وجہ خوف خدا نہیں سود خور سود کھا دینے پہ کی وجہ خوف خدا نہیں ڈاکو ڈاکا مار دینے پہ خوف خدا نہیں اس واسطے کم تو لیا جا رہا وے کم نہ پیا جا رہا وے لوکاں دا حق ماریا جا رہا وے لوکاں دا حق غصب کیتا جا رہا وے ہمسایاں نو تنگ کیتا جا رہا وے نجائز قتل کیتا جا رہا وے اے گناہ کیتا جا رہا وے او گناہ کیتا جا رہا وے وجہ اے وی اللہ تعالی دا خوف نہیں ہے تے جنہاں نے رب العالمین دی ذات بابرکات دا خوف کیتا اٹھا کے دیکھو صحابہ کرام دیاں زندگیاں رب العالمین دے پیارے محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر ایک صحابی حاضر ہوندے نے پے ایک صحابی حاضر ہوندے نے پے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دیکھا او صحابی کس طرح ہوندے نے پے او پپا پار پہ ہوندے نے زمین دے اوتے اڈیاں نہیں لائیاں ہویاں پپا پار ادھا پیر زمین دے اوتے وے ادھا پیر چک کے ہوندے نے پے پپا پار زمین دے اوتے چل کے ہوندے نے پے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلام کیا کیسرا کیوں ترنا وے پیا عرض کی
کیتی یا رسول اللہ تسی بہتر سمجھ دیو. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیا تیری ہڈی وچ کنڈا چبھیا ہویا وے؟ انہیں آخیا نہیں یا رسول اللہ. کیا تیری ہڈی وچ زخم آیا ہویا وے؟ عرض کیتی یا رسول اللہ نہیں. کیا کوئی ہو زخم آیا، کوئی چوٹ لگی ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کیتی یا رسول اللہ نہیں. فرمایا پھر انج کیوں ٹرنا وے پیا؟ پپا پہاڑ کیوں ٹر کے ہونا وے پیا؟ عرض کیتی یا رسول اللہ میں جدوں دا تہاڈا کلمہ پڑھیا ہے، جدوں دا تہاڈا نام لینا وا، جدوں دا تہاڈا چہرہ تکیا ہے، جدوں دا تہاڈا کلمہ پڑھیا ہے، اس وقت دا دل دے وچ انہاں کو خوف خدا پیدا ہو گیا وے. میں قدم چکنا وا تے خدا کولوں ڈرنا وا، میں قدم رکھنا وا تے خدا کولوں ڈرنا وا. اس واسطے ایک چیونٹی بھی میرے پیراں دے تھلے آ کے نہ مر جائے، ایک چونٹی بھی میرے پیراں دے تھلے آ کے نہ مر جائے. میں تے چونٹی نو بچانا وا پیا، چونٹی نو بچان دے واسطے، کیڑی نو بچان دے واسطے میں اڈیاں چک چک کے تہاڈی بارگاہ دے اندر حاضر ہونا وا. معلوم ہویا صحابہ کرام دے دلاں دے اندر انہاں کو خدا دا خوف سی، انہاں کو رب العالمین دا ڈر سی. حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ ساری رات اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر سجدہ کر دینے، ساری رات خدا دی بارگاہ دے اندر رکوع کر دینے، جنہاں دے بارے خدا تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. ساری راتاں گزار دیندے نے، شام تو لے کے صبح تک، عشاء تو لے کے فجر تک ساری رات گزار دیندے نے اللہ دی بارگاہ وچ سجدہ کردیاں ہویا، قیام کردیاں ہویا. راتاں گرمیاں دیاں ہون یا راتاں سردیاں دیاں ہون، راتاں جون جولائی دیاں ہون یا راتاں جنوری فروری دیاں ہون، راتاں پو ماغ دیاں ہون یا راتاں جیٹھ ہاڑ دیاں ہون، گرمیاں دیاں ہون یا سردیاں دیاں ہون، ساری رات اللہ دی بارگاہ دے اندر رکوع کردیاں ہویا گزار دیندے نے، سجدہ کردیاں ہویا گزار دیندے نے. تے صبح ہوندی ہے تو اٹھ کے کی کہندے نے؟ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے قیامت والے دن اگر ابو حنیفہ نو رہا کر دیتا گیا یہ بڑی حیران جی دی گل ہوے گی. اس واسطے معلوم ہویا وہ ساری رات اللہ دی بارگاہ دے اندر آنسو بہان دے باوجود، گریہ وداری کرن دے باوجود پھر بھی اپنے آپ نو ہیٹ سمجھدے نے، اپنی عبادتوں تے فخر نہیں کردے، اپنے سجدے قوما قیام دے تے سجدے فخر نہیں کردے، رب العالمین دی ذات بابرکات دے کولوں پھر بھی ڈردے نے. لوکی متا دین بلے لو تے تو جا باں وچ مسیتی تے وچ مسیتاں او کچھ نہیں لبدا تے جے دلوں نماز نہ نیتی تے بارو پاک ہویا کی بندا تے جے دلوں نہ گئی پلیتی تے بھلیا تمہیں یار دمن بن جاؤ نہیں تے تیری گئی عبادت کیتی. حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ جڑے تیرے بھی پیر نے میرے بھی پیر نے، میں قادری ہوں فضل ہے رب قدیر کا کیونکہ مرید ہوں میں پیروں کے پیر کا. او غوث پاک رحمت اللہ تعالی علیہ جنہ دے اوتے سارے ولیاں نو ماں نے، سارے غوثاں قطباں عبداللہ نو ماں نے سارے عبداللہ عبداللہ نو، سارے غوثاں نو جنہ دے اوتے ماں نے. حضرت غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے حضرت سیدنا شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ فرمانے نے میں خانے کعبے دے حج واسطے گیا، اللہ تعالی سایہ نو نصیب فرمائے.
میں خانے کعبے دے حج واسطے گیا، میں دیکھیا کہ رات دا ویلا ہے، ادھی رات اگے وے ادھی رات پیچھے وے، میں ویکھیا ایک بندہ خانے کعبے دا غلاف پڑھ کے کہندا وے پیا، عرض کردا پیا یا پروردگار عالم، اگر میں تیرے بندیاں دے سامنے اگر میرے عمل قبول نہیں، اگر میں تیرے بندیاں دے سامنے قیامت والے دن شرمندہ ہوا تے یا پروردگار عالم مینوں نبی نیا کر کے اٹھا دویں، اگر میرے عمل تیری بارگاہ دے اندر قبول نہیں، میریاں نمازاں، میرے روزے، میرے حج، میریاں زکاتاں، میریاں عبادتاں، ریاستاں، سخاوتاں، تلاوتاں اگر تیری بارگاہ دے اندر قبول نہیں تے قیامت والے دن مینوں بینیا کر کے نہیں بلکہ نبی نیا کر کے اٹھانا، یا پروردگار عالم کتنے تیرے نبیاں تے صدیقاں تے شہیداں دے سامنے میں شرمندہ نہ ہو جاواں۔ حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے او اللہ دے بندیاں تو کون ہے اس وقت گریوزاری کر کے اللہ تعالی دی بارگاہ دے اندر توبہ پیا کرنا وے، اپنے گناہاں دی معافی پیا منگنا وے، اے اللہ دے بندے تو کون ہے؟ آپ فرماندے کہ آنا شیخ عبد القادر جیلانی، فقیر نو شیخ عبد القادر جیلانی دے نال یاد کیتا جاندا ہے۔ گناہاں تو توبہ کرو، او جنہاں نے گناہ کیتے نہیں سن اے دے باوجود خدا دی بارگاہ دے اندر اوندے نے، اسی قدم قدم تے گناہ کرنے ہاں، قدم قدم تے خطاواں پہ کرنے ہاں، قدم قدم تے غلطیاں کرنے ہاں، پھر بھی خدا کولوں نہیں ڈردے۔ اللہ تعالیٰ دے نبی خدا دی بارگاہ دے اندر گریا ازاری کرن، صحابہ کرام خدا دی بارگاہ دے اندر گریا ازاری کرن، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خدا دی بارگاہ دے اندر گریا ازاری کرن، حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ جنہاں دا بیٹھنا دین، اٹھنا دین، کھانا پینا لینا دین، سب کچھ عقل شکل صورت لباس کے دار اخلاق دین ہوئے، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ جنہاں دا ظاہر شریعت دے مطابق ہوئے تے باطن طریقت دے مطابق ہوئے، گناہ انہاں دے قریب بھی نہ ہوندا ہوئے، اے دے باوجود اللہ تعالی دی بارگاہ دے اندر توبہ کردے نے، حالانکہ گناہ سر دے ہوتے اینے نہیں لیکن پھر بھی خدا دی بارگاہ دے اندر توبہ کردے نے۔ تے مسلمانوں توجہ فرماؤ، تسی دن رات صبح شام خلوت جلوت وچ گناہ کردے ہو، اپنے گھراں وچ گناہ، اپنے باہر گناہ، گلیاں بازاراں دے اندر، دفتراں دے اندر، مسجداں دے اندر، بازاراں دے اندر، چوکاں دے اندر، ہر تھاں دے اوتے گناہ ہی گناہ، سر تو لے کے پیراں تک سارا جسم گناہاں دی نجاست نال لبریز ہے، اے دے باوجود خدا دی بارگاہ دے اندر توبہ نہیں کردے۔ حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے دنیا والےو اٹھو جاگو، اکھاں بند نہ کرو، غفلت دی نیند نہ سوو، اور نہ اپنا لحاظ لیکن سمجھانے تانوں نے پئے کنا کو سوو گے، کنے کو گناہ کرو گے، کنیاں کو غلطیاں کرو گے، کنیاں کو خطاواں کرو گے، کنیاں کو اللہ رسول دی نافرمانیاں کرو گے، نہ اپنا لیندے نے لیکن سمجھاندے تانوں نے پئے تے کہندے کی نے پئے اٹھ جاگ فریدا ستیا، اٹھ جاگ فریدا ستیا، تیری داڑھی برسے نور، اٹھ جاگ فریدا ستیا، ذرا تسی بھی میرے نال مل کے کہہ لو تے ذوق طاری ہو جاوے گا، اٹھ جاگ۔ حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ دے روزے پاک دا تصور کر کے کہہ دو اٹھ جاگ فریدا ستیا، اٹھ جاگ فریدا ستیا، تیری داڑھی برسے نور۔ کس وقت جدو بندے دی داڑھی دے وال چٹے آ جاندے نے، داڑھی دے وال چٹے آ جاندے نے، ظاہری طور تے اے وے کہ ماں وال سفید ہو گئے نے لیکن حقیقت وچ اس داڑھی دے اوتے خدا دا نور پیا وسدا اے۔ اٹھ جاگ فریدا ستیا، تیری داڑھی برسے نور، تیرا اگا نیڑے آ گیا تے پچھا رہ گیا دور، اٹھ جاگ فریدا
اٹھ جاگ فریدا سٹیا تو جھاڑو دے مسیت تو ستا او جاگ دا تیری ڈاڈے نال پریت اٹھ جاگ فریدا ستیا پڑھو مل کے اٹھ جاگ پچھوں میں آواز نہیں چاہیے مل کے بولو اٹھ جاگ ستیا تو بھی میلا ویکھن جا مت کوئی مل جائے بخشیا ہویا تو بھی بخشیا جا اٹھ جاگ فریدا ستیا اور جنہاں نو اللہ تعالیٰ نے درد عطا فرمایا ہوئے اور رات نو ستے ہوئی ہون تے فجر ویلے انہاں نو جاگ آ جاندی ہے تے جنہاں دے دلاں وچ درد نہیں او بھاویں جاگدے بھی ہون تے اٹھ دے اے دے بارے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ رات پوے تے بے دردانو نیند پیاری آوے درد مندانو یاد سونے دی ستیاں نے جگاوے گل دی سمجھ آئیے بولو بولو گل دی سمجھ آئیے مطلب یہ کہ اپنی زندگی نو ضائع نہ کرو اے تانوں خدا تعالی نے زندگی عطا فرمائی ہے بندگی دے واسطے شرمندگی دے واسطے نہیں عطا فرمائی کہن والا کہندا ہے زندگی دے بارے کہ زندگی آمد برائے بندگی زندگی آمد برائے بندگی زندگی بے بندگی شرمندگی دیکھو نا اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سانو موقع عطا فرمایا اے جس وقت بچہ پیدا ہوتا ہے او دے کان وچ بولو بولو ساڈے بھی کنا چ جان دیتی گئی ہے تواڈے بھی کنا چ جان دیتی گئی ہے او کنا چ جان پڑھی تاں ہی ایتھے آئے ہو نا جس وقت بچہ پیدا ہوتا ہے اس وقت او دے کنا وچ اذان دیتی جاندی ہے تے جدوں فوت ہو جاندا ہے اس وقت او دی نماز جنازہ ادا کیتی جاندی ہے اے زندگی دی ابتدا ہے اے زندگی دی انتہا ہے اے ظاہری طور تے حقیقت وچ اے یاد رکھیا جے میں ایک گل کر جاواں توجہ نال سنیا جے غلط فہمی نہ کرو وے بندے دا پیدا ہونا او دی زندگی دی ابتدا دی دلیل نہیں ہے تے بندے دا مر جانا او دی زندگی دی انتہا دی دلیل نہیں ہے بندہ پیدا ہون تو پہلا بھی ہے سی اور بندہ مرن تو بعد بھی ہوے گا بندہ پیدا ہون تو پہلا بھی ہے سی کتھے سی عالم ارحام وچ عالم اسلاب وچ عالم ارواح وچ جس وقت بندہ مر جاندا ہے تے مت سمجھو اے مٹی دا ڈھیر ہو گئے نے نہیں اے مرن تو بعد قبر وچ جاندا ہے قبر وچ پھر قیامت تک قبر وچ رہے گا اور اللہ تعالیٰ نے قبر دی زندگی دے بارے اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک میں ارشاد فرمایا اللہ تعالیٰ فرماندا ہے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ اللہ نے فرمایا کہ جڑا بندہ نیک عمل کردا ہے
مرد ہوئے تے پاوے عورت ہوئے، من عمل صالحا من ذکر او انثى، جڑا بندہ نیک عمل کردا ہے پاوے مرد ہوئے تے پاوے عورت ہوئے، وہو مؤمن پر ہوئے ایمان والا، دنیا تو جاوے تے ایمان دی سلامتی دے نال جاوے، کلمہ پڑھدا ہویا جاوے، درود و سلام پڑھدا ہویا جاوے، نبی دیاں نعتاں پڑھدا ہویا جاوے، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام، اے کہندا ہویا جاوے، جدوں قبر وچ جاوے گا اللہ تعالیٰ فرماندا ہے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، خدا فرماندا ہے میں انہوں دنیا دی زندگی دے نالوں قبر وچ بہتر زندگی عطا فرمانا وا، دنیا دی زندگی دے نالوں افضل زندگی عطا فرمانا وا، دنیا دی زندگی دے نالوں اعلی زندگی عطا فرمانا۔ معلوم ہویا کہ بندے دا پیدا ہونا او دی زندگی دے آغاز دی دلیل نہیں، بندے دا مر جانا او دی زندگی دی انتہا دی دلیل نہیں، اس واسطے بندہ پیدا ہون تو پہلا بھی ہے سی تے مرن تو بعد بھی رہے گا، تے جے نہیں رہے گا تے پھر قبر وچ عذاب کنوں ہوندا وے پیا، تے جے نہیں رہے گا تے قبر جڑی ہے جنت دا باغ کیدی بندی ہے پئی تے کادے واسطے بندی ہے پئی؟ او لوگ نے جنہاں 5 وقت دی نماز پڑھی، او لوگ جنہاں نے اللہ رسول دا ذکر کیتا، او لوگ نے جنہاں نے نبی دیاں اداواں نو ادا کیتا تے مردہ سنتاں نو زندہ کر کے ایک ایک سنت دے بدلے 100 شہیداں دا ثواب حاصل کیتا سی، او لوگ نے داتا صاحب، او لوگ نے خواجہ صاحب غوث پاک سلطان باہو رحمت اللہ تعالی علیہ، جنہاں دے بارے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے، تے ویکھ لے کاملاں دے ڈریو تے اج وی دیوے بل دے، آباد نے نور نال منور نے 24 گھنٹے انہاں دی قبراں دے اوتے اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے، نبی دی حدیث پڑھی جا رہی ہے، درود و سلام پڑھیا جا رہا ہے، قرآن خوانی ہو رہی ہے، میلاد خوانی ہو رہی ہے، نعت خوانی ہو رہی ہے، فاتحہ پڑھی جا رہی ہے، کی وجہ ہے؟ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا قرآن پاک دے اندر فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا وی تے ہوراں کولوں وی کراواں گا، میں تہاڈا خود ذکر بھی کراں گا تے ہورناں دے کولوں کراواں گا۔ داتا صاحب رحمت اللہ تعالی علیہ لاہور لیٹے ہون گے تے گلشن ٹاؤن دے اندر جناب نثار صاحب دے کولوں جناب جاوید القادری صاحب دے کولوں میں اللہ تعالی دے ولیاں دا ذکر کراواں گا۔ معلوم ہویا اللہ تعالی دی ذات بابرکات نو جنہاں نے یاد کیتا خدا نے انہاں نو یاد رکھیا وے تے ہورناں کولوں وی رکھایا اے، ایویں کامیابی دی دلیل۔ آج دیکھو نا ایک بندہ ڈی سی بنتا ہے، ایس پی بنتا ہے، وزیر اعظم بنتا ہے، صدر بنتا ہے، گورنر بنتا ہے، تو جدو وہ لے جانا ہے نا یا مر جاتا ہے پھر وہ قبر کے اتنے لکھا جاتا ہے سابقہ گورنر، سابقہ ڈی سی، سابقہ SHO، سابقہ MP، سابقہ MNA، سابقہ وزیر اعظم، سابقہ صدر، یہ انہوں دی ناکامی دی دلیل ہے۔ لیکن کامیابی ویکھنی ہے تو ویکھو اللہ تعالیٰ دے پیاریاں دے والے جنہ دے بارے خدا تعالیٰ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، اے میرے لوگ جڑے اللہ تعالیٰ دے ولی نے خدا نے فرمایا نہ تے کوئی غم نہیں، کوئی غمگین نہیں، کوئی پریشان نہیں، الذین آمنوا وکانوا یتقون، اے او لوگ نے جڑے تقوی پرہیزگاری اختیار کردے نے، اللہ کولوں ڈردے نے تے نالے خدا رسول دے اوتے پکا یقین کردے نے، لہم البشرا فی الحیات الدنیا، دنیا دے وچ وی تے آخرت وچ وی انہاں واسطے خوشخبریاں نے، ذالک هو الفوز العظیم، انہوں خدا تعالیٰ نے دنیا تے بھی کامیابی عطا فرمائی ہے
تے قبر وچ بھی کامیابی عطا فرمائے گا تے حشر وچ بھی کامیابی عطا فرمائے گا. اور دنیا دی کامیابیاں نوں روندے ہو پے اور قبر دی کامیابی حاصل کرو, حشر دی کامیابی حاصل کرو. اور دنیا دے اوتے ناکام بھی ہو جاؤ گے تو گزارا ہو جائے گا, لیکن قبر وچ ناکام ہوئے تو اوتھے کوئی چھٹکارا نہیں ہونا. حشر وچ ناکام ہوئے اوتھے کوئی چھٹکارا نہیں ہونا. کہ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے, اس کا دام تھام لو جس کا محمد نام ہے. ہن 2-4 منٹ تسی اپنے دل دے اوتے لفظ اللہ سبز رنگ دا لکھیا ہویا تصور کرنا ہے تے اکھاں بند کر کے ذرا گونج پینی چاہیے. گلشن ٹاؤن دے گلیاں تے بازار اللہ تعالی دے ذکر دے نال گونج اٹھن. اکھاں بند کر کے دل دے اوتے ضربہ لانیاں نے اس میں ذات اللہ ہو دیاں, تاکہ اے چیز نصیب ہو جاوے کہ خاک ہوں افلاک کر جذبے درود شاد کر, ذکر اللہ ہو سے دل کی دھڑکنیں آباد کر. ذکر اللہ ہو سے دل کی دھڑکنیں آباد کر. اپنے دل نو ذکر خدا دے نال تے عشق مصطفیٰ دے نال آباد کرو. اللہ ہو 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 اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. پڑھ کلمہ پاک شریعت دار, پڑھ کامل پیر طریقت دار, جڑا دسیرا حقیقت دا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ. جے توبہ دے در آویں گا تا بخشش رب تو پاویں گا, بچ دوزخ کولوں جاویں گا. پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ. وچ مسجد حاضر ہو کے دل توبہ دے نال دھو دھو کے منگ بخشش رب تو رو رو کے. پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے کلمہ نور و نور میاں
کرے عیب کفر سب دور میاں سونے دسیا ورد ظہور میاں پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ کلمہ کر کے ہوش میاں مارے رب دی رحمت جوش میاں کیوں بیٹھے ہو خاموش میاں پڑھو لا الا اللہ حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آسیو تھام لو دامنے مصطفیٰ آسیو تھام لو دامنے مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام السلام اے سب رسولوں کے رسول یہ سلام آج رانا ہو قبول تشریف رکھے سما تمام حضرات ایک مرتبہ سورۃ فاتحہ 3 دفعہ کل شریف تلاوت کر کے ثواب میری ملک کر دیں الحمدللہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم دعا کے بارے حضور علیہ السلام نے حدیث شریف میں فرمایا کہ الدعاء مخ العبادہ دعا ساری عبادت کا مغز ہوندا ہے کہ بڑی عاجزی انکساری دے نال اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کرو ہاتھ اتے سینے دے سامنے بالکل ہونے چاہیے نے اللہ تعالیٰ دی ذات بابرکات دا اپنے سامنے تصور کر کے بڑی عاجزی انکساری نال دعا کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے یا اللہ پاک اپنے محبوب نبی پاک صاحب اللہ جناب احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلہ سے یا اللہ پاک ہمارا یہ مل بیٹھنا قبول و منظور فرما جناب نثار صاحب نے جو ہفتہ وار محفل ذکر و فکر کا محفل میلاد کا اہتمام انتظام کیا ہے یا اللہ پاک ان کا بلانا ہمارا آنا اپنی بارگاہ میں قبول فرما یا اللہ پاک اس محفل پاک کے اندر جو تلاوت قرآن نعت خوانی قرآن و حدیث کی روشنی میں فکری اور اصلاحی باتیں جو بیان کی گئی ہیں سامعین نے سنا ہے
یا اللہ پاک ان باتوں کو یاد رکھنے کی اور ان پر عمل کرنے کی اور یہ باتیں دوسرے مسلمان بہن بھائیوں تک پہنچانے کی توفیق عطا فرما۔ یا اللہ پاک ہمیں بزرگوں کی اس بات پہ عمل کی توفیق عطا فرما کہ جو بزرگوں نے فرمایا ہے، جو سیکھا ہے سب کو سکھاتے چلو، دیے سے دیے کو جلاتے چلو۔ یا اللہ پاک ہمارا مل بیٹھنا قبول فرما، اس محفل پاک کا ثواب نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ حضور کے توسل سے انبیاء صدیقین شہداء صالحین، نبی کریم علیہ السلام کے والدین کرامین، صحابہ کرام، تابعین، تبع تابعین، ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، مولا علی شیر خدا، حضرت بلال حبشی، حضرت سلمان فارسی، حضرت ابو ہریرہ، حضرت امام حسن، امام حسین، جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہم اجمعین کی ارواح کو اس کا ثواب پیش کرتے ہیں، قبول منظور فرما۔ بزرگان دین، اولیاء کاملین، سلسلہ عالیہ قادریہ نقشبندیہ کے مشایخ اعظام، علماء کرام جو دنیا سے ریلت فرما گئے ہیں، یا اللہ پاک تمام کی روحوں کو اس کا ثواب پیش کرتے ہیں، قبول منظور فرما۔ جناب نثار صاحب کے والدین کی روح کو اس کا ثواب پیش کرتے ہیں، قبول منظور فرما۔ یا اللہ پاک جن دوستوں نے دعا کے لیے حکم فرمایا ہے، ہماری دعا ان کے حق میں قبول منظور فرما۔ اس محلے کے اندر جتنے بھی مسلمان بیمار ہیں، یا اللہ پاک سب کو شفا عطا فرما۔ جتنے بھی پریشان ہیں ان کی پریشانیاں دور فرما، جتنے بھی مصیبت زدہ ہیں ان کی مصیبتیں دور فرما، جتنے بھی بے نماز ہیں یا اللہ پاک سب کو 5 وقت کی نماز با جماعت پابندی سے ادا کرنے کی توفیق عطا فرما۔ جتنے بھی بے ہدایتیں ہیں یا اللہ پاک سب کو نیک ہدایت عطا فرما۔ یا اللہ پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام کے توسل سے اس محفل پاک کی برکت سے جناب محسن صاحب کے بچے جو بیمار ہیں یا اللہ پاک ان کو صحت و تندرستی عطا فرما۔ یا اللہ پاک کل بیماروں کو شفا عطا فرما، صحت و تندرستی عطا فرما، پریشانیاں دور فرما، خالی جھولیاں اپنے فضل و کرم سے بھرپور فرما، پریشانیاں مصیبتیں تنگ دستیاں دور فرما، مسلک حقہ اہل سنت و جماعت پر تا دم آخر استقامت نصیب فرما۔ ہمارے پیر و مرشد حضور قبلہ عالم پیر طریقت رہبر شریعت پاسبان مسلک رضا حضرت علامہ الحاج پیر ابو داؤد محمد صادق صاحب قادری رضوی مدہ اللہ العالی کو یا اللہ پاک صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ یا اللہ پاک ان کا سایہ تا دیر اہل سنت پر قائم دائم فرما۔ اس محلے پر اپنا فضل فرما، کرم فرما۔ تمام حاضرین، سامعین اور محلہ داروں کے گھروں میں اپنی رحمتوں برکتوں کا نزول فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ۔